والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما ذوق نال بولو الصلاة والسلام علیک یا زبانہ کھولو بھی بیلیو ذوق نال بولو اور سرکار دی محفل وچ کوئی بندہ چودھری بن کے نہ بیٹھے نبی پاک دا غلام بن کے بو اور سرکار دی بارگاہ وچ درود شریف پڑھو الصلاۃ اجے مکمل آواز نہیں ہے اونچی بولو الصلاۃ والسلام علیک یا محبوب اللہ وعلا اصحابک یا محمد الرسول اللہ میرے مدنی دا جدوں ایک باری اور بولنا میرے مدنی دا جدوں ظہور ہویا کنکر کلمہ حضور دا اے پڑھنے لگے رکھ ٹرنے لگ پہ گنگے بول پہ ایڑ نال بگیاڑا دے چرن لگ پہ رکھ ٹرن لگ پہ گنگے بول پہ ایڑ نال بگیاڑا دے چرن لگ پہ تے جڑے قاتل سن دیا نمانیا دے توبہ تیب ہو کے رب تو ڈرن لگ پہ ایسی رحمت دی یارو ہوا چلی ایڑ نال بگیاڑا دے چرن لگ اللہ رسول دی حمد و ثنا تو بعد نہایت ہی محتشم محترم سامعین و حاضرین السلام علیکم
میرے عزیزوں مین خطاب دونوں صاحب نے پتا ہے کہ اپنے کل مہمان خطیب حضرت علامہ مولانا مفتی ذکاء اللہ صاحب چشتی الحمدللہ تشریف لے چکے ہیں. میں خدا امام مسجد نہ تو بھائی محمد رمضان صاحب نے بہت عقیدت دے نال محبت دے نال میں نے اس محفل پاک تے اتنا درجہ عطا کیتا. میں نے اللہ کو شہیدہ موقع عطا فرمایا. اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. اور مزے دی بات یہ ہے کہ میں سٹیج تے بیٹھ گیا تے مینوں بیان دینے قاری صاحب موضوع بیان کرنا جی. ایک خطیب واسطے بڑا مشکل ہوتا ہے بہن تے برا دا انہاں کہ جی موضوع بیان کرو. کوشش کراں گا تساں تے میں انشاءاللہ قول تے پکے رہ گے. اللہ رسول دی بارگاہ وچ دعا ہے عمل اللہ عمل دی توفیق نصیب فرمائے. اللہ فرماندا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا جدو اللہ دی طرف رحمت آ جائے اس دا فضل آ جائے پھر چپ کر کے نہیں بہنا وج گج کے خوشیاں منانیاں. تفسیران اکرام نے لکھا ہے کہ فضل تو مراد بھی حضور دی ذات ہے رحمت تو مراد حضور دی ذات ہے. اس گل دی ثبوت پیش کریے. حضرت سیدنا اما جی آمنہ پاک فرماندیاں نے کہ میں اپنے گھر کے اندر موجود ہاں تے اللہ دا آخری نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے بطن پاک کے اندر موجود ہیں. ذوق نال بولو سبحان اللہ. اما جی آمنہ پاک فرماندیاں نے پہلا مہینہ چڑھیا میں نے مقدس ہستیاں دیاں زیارتاں ہونیاں شروع گئیاں. دوسرا مہینہ تیسرا چوتھا پنجواں چھواں. اما جی آمنہ پاک فرماندیاں نے چھواں مہینہ چڑھیا نا تے ایک اچھے قبض والا بابا میرے خواب دے اندر آ گیا. ذوق نال بولو سبحان اللہ. اما جی آمنہ پاک فرماندیاں نے جس وقت آمنہ دا لال احمد مختار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اما جی آمنہ پاک دے بطن پاک دے اندر آئے جدو چھواں مہینہ چڑھیا اما جی آمنہ پاک فرماندیاں نے میرے خواب دے اندر ایک اچھے قد والا بابا آ گیا. میں ڈر گئی پتہ نہیں ہے بابا کون ہے. ساڑھے قبیلے دا نہیں لگدا ساڑھے خاندان دا نہیں لگدا ساڑھی بستی دا نہیں لگدا ساڑھے رشتہ داراں میں چونے لگدا. پتہ نہیں ہے بابا کون ہے. اما جی آمنہ پاک ڈر گئیاں. بابے نے اما جی دے سر دے ہاتھ رکھیا فرمایا بیٹی آمنہ پریشان نہ ہو میں تیرا تے پوری کائنات دا باپ حضرت آدم علیہ السلام میں تیرا تے پوری کائنات دا باپ حضرت آدم علیہ السلام بیٹی آمنہ پریشان نہ ہو میں تینوں مبارک دین واسطے آیا. تیرے پیٹ دے اندر جڑا بچہ موجود ہے اے بچہ کوئی عام نہیں ہے اے نبیاں دا مختار ہے. اے نبیاں دا مختار ہے. تو اما جی آمنہ پاک نے جس وقت اپنے بابا جان دی اے بات سنی تو ضرور فرمایا ہوئے گا فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب اور کیا چاہیے فضل اور کیا چاہیے مل کے کہہ لو فضل اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا. اللہ میں دعا کرنا سٹیج محمدی دے بیٹھ کے اللہ میں دعا کرنا جیڑا بندہ
بندہ محمد رمضان دی اس محفل پاک دی اندر اپنی لب کشائی کرے اللہ ان دی زبان نو کدے فالج نہ ہوئے پھر اچھی کہہ لو فضل اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ عزیزان ایمان گرامی قدر جو دو اللہ دا پیارا حبیب پتہ لگ گیا جڑا اللہ دا پیارا حبیب ہے اماں جی آمنہ پاک نو آمنہ دے باپ نے حضرت بابا جی آدم علیہ السلام نے فرمایا کہ سونا حبیب فضل بن کے آیا پتہ لگ گیا حضور فضل نے وَبِرَحْمَتِهِ اللہ دے پیارے حبیب دی جڑی ذات دے اس ساڑے واسطے رحمت دے میں مثال دے طور تے عرض کرنا کہ ساڑے واسطے رحمت ہے اسی چلیا چبالیے تے رحمت سگرٹ پیئے تے اندنا لائیے تے رحمت یا آگے تک کتھے بھی استعمال کرو رحمت ہی رحمت ہے بڑیاں بڑیاں چیزاں بڑیاں بڑیاں فیکٹریاں ساڑھے واسطے چیزاں بنا کے گلدیاں نے پٹھیاں میں آگے بلتی ہے تے رحمت ہے کسی نے سوال کیتا مولا تو رحمت دی بات کیتی ہے یا اللہ رحمت دے اور بھی بڑیاں چیزاں نہیں آگ رحمت ہے ہوا رحمت ہے پانی رحمت ہے روشنی رحمت ہے مولا تو کس رحمت کی بات کر رہے ہیں تو اللہ پاک نے فرمایا ہاں یہ ساریاں چیزاں رحمت ضرور نہیں لیکن اس ساریاں رحمتاں چھوٹیاں نے اساں نے محبوب نو رحمت للعالمین جڑی اس ساریاں رحمتاں ضرور نہیں لیکن ہاتھ وچ رہ کے رحمت نے اگر اگ کسے دی گلی چلی نو لگ جائے جھکا ساڑ دیندی ہے اگ رحمت سی زحمت بن گئی پانی دریات چلنے رحمت ہے اگر سلاب دی شکل اختیار کرے زحمت بن جائے گا ہوا رحمت ہے اگر محدود دائرے میں رہ کے چلے ہوا پانی رحمت نے اگر محدود دائرے میں رہ کے چلنے مولا تو کس رحمت دی بات کر رہے ہیں اللہ فرماتا ہے میں اس رحمت دی بات کر رہے ہیں جنہاں رحمت دیاں ساریاں حتیٰ کراس کرن تو بعد بھی زامت نہیں بندہ بلکہ رحمت دا رحمت ہی رہنا ہے رحمت دا رحمت ہی رہتا ہے تو عزیز بھائیو وما ارسلناک الا رحمت للعالمین اللہ فرماتا ہے اساں نے محبوب نو ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجا ہے ساری کائنات واسطے اچھا انہیں رحمت کا حصہ ملیا کنو میں اپنے موضوع کی طرف آ رہا ہوں اے رحمت کا حصہ ملیا کنو ہے کائنات میں جو کوئی بھی بندہ ایسا خالی نہیں جنہوں رحمت کا حصہ نہ ملیا ہوئے حتیٰ کہ شیطان بھی حضور کے کوئے پہنچ گیا حضور انہیں کہا جی اللہ کاری اللہ دی بارگاہ چھ شیطان بھی عرض کیتی یا اللہ بھی تیرا محبوب آیا ہے تیرا رحمت کا حصہ ہر کسے پایا ہے یا اللہ میں بھی نصیب کر اللہ فرماندہ کی چاہنا ہے اکھے یا اللہ چاہنا اے ہاں جڑا تو میرے سر تے درہ ماردا ہے نا فرشتہ ان دی مہربانی کر اللہ نے فرمایا تم محبوب دا وسیلہ پایا ہے جا تینوں معافی ہوگا توجہ کیتی ہے اے تے شیطان میں بھی رحمت کا حصہ ملیا ہے کائنات کی کوئی بھی چیز ایسی خالی نہیں جنہوں حصہ نہ ملے ہوئے سب نو ملے ہے لیکن سب تو بہترین حصہ اللہ نے کائنات وچ اسلام دے اندر عورت نو عطا کیتا ہے عورت نو عطا کیتا ہے عورت قبل اسلام عورت نو لوگ اپنی پیر دی جوتی تسلیم کر دے سکتے جدو حضور نے کلمہ نہیں سی تک پڑھایا حضور تشریف نہیں سی لیا ایک اس دور دی بات ہے کہ نبی پاک سرکار دی آمد تو پہلے لوگ عورت نو اپنی جتی تسلیم کر دے سکتے حتیٰ کہ لوگ کسی عورت کا خامن فوت ہو جاندہ
تے اس عورت نو کمریاں چ بند کر دیندے اس وقت تک عورت نو باہر نکلن دی اجازت نہ ہوندی جنہ تکن او اندر پئی مر نہ جاندی عورت نو اللہ پاک نے عورت نو اسلام کے اندر اگر عزت ملی ہے تے آمنہ دے لال دی آمد نال ملی ہے اجے یار مزہ نہیں ہے اچھی بولو سبحان اللہ عورت نو جے مقام رتبہ شان عظمت ملی ہے تے حضور دی آمد دی برکت نال ملی ہے حضور آئے میرے آقا علیہ السلام نے آکے فرمایا کائنات والے ہو جس عورت نو تسی پیر دی جتی تسلیم کر دے ہو نا میں اللہ دا حبیب اعلان پیا کردہ جے اللہ نے توڑی اس عورت نو اے مرتبہ تے مقام حاصل کی دیتا ہے کہ اللہ فرماندہ ہے ایسے عورت تے قدمہ تھلے اللہ نے توڑی جنت رکھ دیتی ہے توجہ ہے میری تے توڑی جنت ماں دے قدمہ تھلے ہے کہ نہیں اے عورت کسے دے گھر پیدا ہوئے شاہ جی حضور نے فرمایا ان دے واسطے رحمت ہے بیٹیاں رحمت نہیں اگر اے عورت جوان ہو کے کسے دوسرے گھر جاوے تے بندے دے واسطے کامل ایمان دی نشانی اگر اے عورت اللہ کریم بھاگ لاوے جولی مرادہ نال پر کرے تے اللہ کریم فرماندہ ہے عورت دا مرتبہ تے رتبہ اور ود جاندہ ہے فرمایا اس عورت دے قدمہ تھلے رب جنت رکھ دیندہ غور کرو قبل اسلام عورتہ کی مقام تے رتبہ سی کہ حضور آئے تے پھر مرتبہ ملیا کہ افسوس ہے یار انہا عورتہ تی حضور جڑیاں آکھر بھی ساڑھا جسم تے ساڑھی مرضی افسوس نہیں ہے اور جسم بھی حضور دا مرضی بھی حضور دے جڑی عورت اعلان کرے بھی ساڑھا جسم دے ساری مرضی امریکہ دفع ہو جائے جڑی حضور دی غلام میں پاکستان میں رہ کے شریعت مطابق پردہ کرنا پہ اتفاق کر دیا تو اچھی بولو سبحان اللہ اتفاق کرنا پہ میرے آقا علیہ السلام نے تو کسی عورت کا حق رکھے ہی نہیں جنہ کو حق کسی عورت کا سی اللہ دی حبیب نے انہوں عطا کیتا ہے میرے آقا علیہ السلام مقام جوہرانہ تے تشریف لے گئے میرے آقا علیہ السلام گوشت تقسیم فرما رہے ہیں میرے آقا علیہ السلام گوشت تقسیم کر دیاں ایک بڑی جی اماں میرے کریم آقا دے بوئے دے آ گئی گوشت لین واسطے میرے آقا نے اپنی کملی مبارک اتاری عورت دے تھلے بچھائی عورت نے بٹھایا صحابہ بڑے پریشان آقا یہ پتہ نہیں عورت ہے کون میرے آقا نے فرمایا میرے غلاموں اے عورت جان دے ہو کون ہے میری دائی حلیمہ ہے اے میری ماں دائی حلیمہ ہے میرے آقا نے اپنی دائی دا اے رتبہ تے شان بلند کر کے دس دیتا اے سکی ماں نہیں اے ماں میری پیدا کرنے والی دائی ہے فرمایا میں اندہ شان پہ بلند کرنا تے میری سکی ماں ہوئے تے اندہ میں کنہ عدب کرانا سمجھ لگ رہی ہے میرے آقا علیہ السلام نے کہ عورتانہ مقام تو رتبہ رکھیا ہی نہیں حضور نے کھل کے بیان فرمایا میرے آقا علیہ السلام قربان جاواں میرے کریم آقا علیہ السلام نے جس وقت بچپن اماں جی حلیمہ پاک دے گھر بچ پر گزارے آئے میرے پاک نبی سرکار اماں جی حلیمہ پاک دے گھر دے اندر موجود نے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت اماں جی حلیمہ پاک دے گھر دے اندر نے اماں جی حلیمہ پاک دی ایک بیٹی ہے جندہ نام شیمہ ہے نبی پاک سرکار دی ردائی بہن ہے حضرت شیمہ پاک دا ذکر پہ کرنا اے بہن دے بھرا دا عدب میرے آقا نے دسیا جے میرے کریم آقا دے دیوانیوں توجہ فرمانا اماں جی شیمہ پاک نبی پاک دی ردائی بہن ہے اماں جی حلیمہ پاک فرما دیا نے پتر رو جدو شام دا وقت ہوندا ہے اماں جی
حلیمہ پاک اپنی بیٹی اما جی حلیمہ پاک اپنی بیٹی جناب شیما نو کہندیاں نے پتر اپنے ویر نو چک لے بار کھڈان واسطے لے جا میں اپنے کاروبار سنبھال لواں بہن اپنے ویر نو کچھڑ چک دیے میرے پاک نبی سرکار نو لے کے چوک وچ جاندی ہے ویکھدی کی ہے بہن دیاں سہیلیاں چوک وچ کھڑے ہو کے اپنے اپنے ویراں نو چکتے کھڑیاں نے میرے پاک نبی سرکار دے غلامو توجہ فرمانا میری پاک نبی سرکار دی ردائی بہن اما جی شیما پاک جس وقت شریف لے جاندیاں نے ویکھدیاں کی نے ساریاں بہناں نے ویر چکے ہوئے نے میرے پاک نبی دے دیوانیوں توجہ فرمانا کوئی سہیلی کہندی ہے نہیں ویکھ میرا برا کتا سونا ہے کوئی سہیلی کہندی ہے نے ذرا ویکھ میرا ویر کتا سونا ہے کوئی کہندی ہے نہیں ویکھ میرا ویر کتا سونا ہے ادھر اما جی شیما پاک آ جاندیاں نے ساریاں دا تکیہ کلام اما جی شیما پاک سندیاں نے کہندیاں نے نہیں ویکھ میرا برا کتا سونا ہے پاویں برا رنگ دا کالا ہوئے پاویں برا جناب نقشہ دا کوجا تے کملا ہوئے لیکن بہن اپنے ویر نو بڑا پیار کر دیئے بڑی محبت کر دیئے بڑی الفت کر دیئے اما جی حلیمہ پاک دی پیاری بیٹی اما جی شیما پاک اپنے ویر محمد نو چک کے چوک وچ جاندیاں نے میرے پاک نبی سرکار دی بہن جدو جاندیاں نے ساریاں سہیلیاں دا تکیہ کلام سندیاں نے میرے پاک نبی سرکار دی بہن میرے پاک نبی سرکار دی بہن جس وقت اگے قدم وداندیاں نے آخدیاں نے نہیں سہیلیو تسی اپنے اپنے پراواں دی شان بلند پیا کر دیاں جے او کہندی ہے میرا ویر بڑا سونا ہے او کہندی ہے میرا ویر بڑا سونا ہے او کہندی ہے میرا ویر بڑا سونا ہے میں اعلان کرنی کوئی بندہ میرے ویر محمد دا مقابلہ کر کے وقائے نہیں ویکھو میرا ویر محمد کڈا سونا ہے نہیں ویکھو میرا ویر محمد کڈا سونا ہے اما جی شیما پاک نو اما جی شیما پاک نو ساریاں سہیلیاں بول کے کہندیاں نے نا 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 نی بہن شیما ساڈے برا لکھ سونے ہونگے پر تیرے بھائی دا مقابلہ کون کر سکدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی عزیزان من گرامی قدر توجہ نی بہن شیما بلا تیرے ویر دا مقابلہ کون کر سکتا ہے ٹائم بہت زیادہ ہو رہا ہے ایک وسیع موضوع ہے تو باہر کیف میں اتنا وسیع موضوع لے کے حاضر نہیں ہویا سی میں 10 منٹ دی حاضری لگانی سی اتبائی رمضان دی ایک محبت ہے انشاءاللہ العزیز جلدی میں جان چھڑ دیا ذوق نال بولنا سبحان اللہ نی بہن شیما بلا تیرے ویر دا مقابلہ کون کر سکتا ہے میرے پاک نبی سرکار جس وقت جناب والا اما جی حلیمہ پاک تو گھر سفر کیتا اپنے گھر شروع اپا جی آمنہ پاک سرکار نو نبی پاک سرکار دا چہرہ ویکھنا نصیب ہویا میرے پاک نبی سرکار 2 سال دی عمر اجے نبی پاک دی 2 سال دی عمر قدم رکھ دینے چل دینے ڈگ پیندے نے اما جی حلیمہ پاک دے گھر پہلا قدم رکھیا ترن واسطے پہلا قدم رکھیا اما جی حلیمہ پاک نے نبی پاک نو ویکھیا تے فرمایا وے سونیا چلا والیا وے تو ہولے قدمی ٹکایا کر
منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا جس وقت اماں جی آمنہ پاک دے گھر آئے سبحان اللہ سونی جوانی گزاری بچپن گزاریا لڑکپن گزاریا جوانی گزاری سبحان اللہ قربان جاواں جدو مکے تو مدینے والے ہجرت کر کے اللہ دے حبیب تشریف لے جاندے نے میرے پاک نبی سرکار نے اعلان نبوت بھی کر لیا مکے تو مدینے دا سفر بھی کر لیا مدینے والے لوگاں نے میرے آقا دا استقبال بھی کر لیا قربان جاواں مکے دی اندر اماں جی حلیمہ پاک دی ایو بیٹی جوان ہو گئی نے دائی حلیمہ پاک دی بیٹی اماں جی شیمہ پاک جوان ہویاں تے ایک دن اونا سہیلیاں دا ٹکراہ آپس ہویا نا تے سہیلیاں دا ٹکراہ ہویا تے اماں جی حلیمہ پاک دی بیٹی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری توجہ ہے تمامی دوست احباب تشریف جو رکھو پیچھے کھڑے ہیں وہ بیٹھ جائیں محبت کے ساتھ نعرہ بلند کریں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق بود ایک باری اور سبحان اللہ دے لفظ نہ بس میں 2-4 منٹ کی گفتگو انشاءاللہ حاضری ہے اس تو بعد چھٹی واقعہ کمپلیٹ کرنا میری مجبوری ہے گل دی سمجھ لگ جائے گا ایک باری اور بولو سبحان اللہ جدو اماں جی حلیمہ پاک دی صاحبزادی سہیلیاں نال ٹکرا ہویا اونا سہیلیاں نے حضور دا رخ انور بچپن جو ویکھیا سی پھر اونا دی گل بھی پھب گئی آخ دی نہیں میری بہن شیمہ میں سنے آئے تیرا ایک ویر محمد سی تیرا ایک ویر محمد سی اساں سنے آئے اوندی پوچھ مشرق تو لے کے مغرب تک پہ بیندی ہے شمال تو لے کے جنوب تک اوندے چرچے نے عرش تو لے کے فرش تک اوندے چرچے نے تحت سرا تو لے کے عرش اولا تک اوندے نام نے ہر بندہ اوندے ورد پہ کردا ہے ہر بندہ اوندے تسبیحاں پہ گردا ہے اماں جی شیمہ پاک کہندیاں نے میرے دل چ پیار پیدا ہو گیا میرے دل چ محبت پیدا ہو گئی میں اپنے ویر نو ملن واسطے تیار ہو گئی میرے نال او سہیلیاں بھی تیار ہو گئیاں جس وقت آمنہ دے لال دی بہن حضرت شیمہ تیار ہویاں نے چلدیاں جدو مدینہ المنورہ دی سرزمین پہ پہنچیاں نے میرے پاک نبی سرکار ایک جناب گھر دی اندر تشریف فرمانے ایک حجرے دی اندر تشریف فرمانے اس حجرے دی دربانی مولا علی پاک پیا کر دینے اس حجرے دی دربانی مولانا حضرت سیدنا ابو بکر صدیق پیا کر دینے اس حجرے دی دربانی میرے پاک نبی سرکار دے صحابہ پہ کر دینے اس وقت انہوں نے عورتاں وفد ویکھیا اگے تلواراں تان دتیاں نبی پاک دے کول جان دی اجازت نہیں ہے حضرت ابو بکر صدیق یا غالباً کسی صحابی نے پوچھیا بی بیو تسی مدینے دیاں لگ دیاں نہیں تسی کتھوں آئیاں جے توڑا لباس ساڑے لباس نال میچنگ نہیں ہوندا توڑا لباس ساڑے لباس نال میچنگ نہیں ہوندا توڑے چہرے دا انداز ساڑیاں بیبیاں نال ملدا نہیں ہے توڑی آواز توڑی بولی ساڑیاں بیبیاں نال میچنگ نہیں ہوندی دسو کتھوں آئیاں جے تے کی کم میں انہاں بیبیاں وچوں حضرت اماں جی شیمہ پاک انج کر کے سینہ تان کے نبی پاک نے صحابہ نو کیا اوے میرے محبوب دے غلاموں پیچھے آپ جاؤ میرے اللہ دے حبیب جناب محمد نو آکھ دیو مکے تو سونے تیری بہن تینو ملن واسطے آئی سبحان اللہ سبحان اللہ سو کہیں اچھی بولو سبحان اللہ اماں جی شیمہ پاک جدو حضور نو بڑی سالاں تو بعد ملن گئی نا میرے آقا علیہ السلام اپنے حجرے پاک دے اندر موجود سن جس وقت صحابی رسول پیغام لے کے گئے میرے آقا علیہ السلام نے یا حضرت شیمہ دا نام سنیا نا تے اکھاں وچوں اتھرو چھم چھم وگن توجہ ہے اوہ بہن آلے ہو ویر رکھ دے ہو بہنہ بڑیاں پیاریاں ہوندیاں نے بڑیاں پیاریاں بہنہ ہوندیاں نے
साडा तां अज निज़ाम बन गया ना, तुसी इस गल तो वाकिफ नहीं। मैं इंशाअल्लाह वादा कीता कि मैं थोड़ी जी हाज़री पेश, आपां ते तुसी इस गल च वाकिफ नहीं कि जदों साल बीतदा है ना शाह जी, साल तो बाद मिठी ईद आंदी है ना, मिठी ईद आंदी है, उस वक्त हुजूर पते की खामदान दा लै करमा लिए लाख रुपया, हुजूर लाख रुपया खांदे पींदे घराने की गल नहीं करना, अपने तो चलो हज़ार नाल गल चलती, लाख रुपया पड़ बच्चों की भी शॉपिंग कर, आदि भी शॉपिंग कर, रज के खरीद ईद दी खुशियां रज के करो। लाख रुपया लवन तो बाद शॉपिंग महंगी करन तो बाद उस बहन दा दिल मुड़ भी पेकियां वाल जांदा है कि मेरे वीरां ने आना है। तवज्जो है ना, ओ बहना लियो, उस बहन का दिल मुड़ भी ओ पेकियां वाला रुजू करता है कि मेरे बहना मेरे भरावां ने मेरी ईद लेके आना है। ओ ईद हुजूर भावें 1 किलो शापर विच चावल क्यों ना हो, ओ ईद भावें 1 पैकेट सेवियां दा क्यों ना होवे, या ओ खाली हाथ क्यों ना होवे, ओ करमाली बहन दसना चाहती है अपने खामद नू, ओए तू अपने ते मान करना है, वेख मेरे भी नहीं, वेख मेरे भी नहीं। ते जेड़े भरा अपनी बहनों नू नौज बिल्ला मिन ज़ालिका दुत्कार देंदे ने ना, आखदे ने बहन तेरा बुआ तेरे आन वास्ते साडा बुआ आज तो बाद बंद है। तो मेरे भाइयों मेरे बुजुर्गों, ओ बहन जानदी है कि ओदे दिल ते की पत्थर रखिंदा है। खुदा कदे भी अपनी बहनों नू ये लफ्ज ना बोलना, बहन की जिंदगी अद्धी हो जाती। अजीज़ा निमन गिरामी कदर मैं ज्यादा बात नहीं करना चाहता, जदों हुजूर ने अपनी बहन का नाम सुनिया है अखां विचों अथरू छम छम जारी हो गए ने। मेरे पाक नबी सरकार ने इंज करके अगे वध के अपनी बहन का इस्तकबाल किया। मेरे आका ने फरमाया मेरे सहाबो खबरदार, ओ मेरी बहन जे मेरी बहन नू बड़ी हिफाजत नाल अगे लेके आओ। मेरे पाक नबी सरकार ने जिस वक्त अम्मा जी सीमा पाक नू वेखिया अखां विच अथरू छम छम जारी ने, टिक टिकी ला के टिक टिकी ला के टिकी टिकी ला के हुजूर अपनी बहन दे चेहरे वाल वेखी जा रहे ने। बहन आमना दे लाल दे चेहरे वाल वेखी जा रही है। कुर्बान जावा मेरे पाक नबी सरकार दे दीवाने, ओ मंजर कैसा होवेगा, ओ लुत्फ कैसा होवेगा, जिन्ना नजारा अर्श दे फरिश्ते भी करते होंगे, फर्श वाले भी करते होंगे, मशरक वाले भी करते होंगे, मशरक वाले भी करते होंगे, मगरब वाले भी करते होंगे, शमाल वाले भी करते होंगे, जनूब वाले भी करते होंगे। मेरे पाक नबी सरकार ने टिक टिकी ला के अपनी बहन का नजारा प्या करते ने, अपनी बहन वाल वेखी जा रहे ने। मेरे पाक नबी सरकार ने फरमाया पहना ओ मेरी बहना, ओ मेरी बहना, याद ही ओ वक्त जिस वक्त मैनू पिछले चुगते चलती से, जिस वक्त आप रल के अम्मा जी हलीमा पाक दियां बकरियां चारते से, ओ वक्त याद है आवे मेरे जिस्म से तू काटी कीती सी, अज भी ओ निशान मौजूद है। ओ बेनशीमा जिस वक्त मैनू तेरी याद आंदी सी, मैं इस निशान नू खोल के वेख लैंदा सा, मैनू तेरी याद दी तस्वीर आ जांदी सी। ओ बहना लियो मेरे आका अलैहिस्सलाम इंज करके इस्तकबाल किया ते वेखिया अम्मा जी शीमा पाक दे दुपट्टे विच पैबंद लगे हुए ने, टाकियां लगी हुई ने, जनाबे वाला जुत्ती कड़ी है टुटी हुई है। मेरे पाक नबी सरकार ने बड़ा सोना खाना, बड़ा सोना रेंज मेरे आका अलैहिस्सलाम ने सजाया। और मेरे आका अलैहिस्सलाम की हदीस पाक है, मेरे आका अलैहिस्सलाम ने यमनी चादरां जिहड़ी हुजूर नूं बड़ी कीमती चादरां किसी गुलाम ने तोहफे विच दित्तियां सन, आका ने वो मंगवाइयां ते सहेलियां दे थल्ले भी विछा दित्तियां ते नबी पाक सरकार ने अपनी बहन दे थल्ले भी विछा दित्तियां। कुर्बान जावा नबी पाक ने दस दिता कायनात वाले किसी दी बहन होवे ते इंज प्यार करे जे जिवें आमना दा लाल प्या करदा है, जिवें अहमद मुख्तार प्या करदा है। मेरे पाक नबी सरकार ने चादरां बिछाइयां, मेरे पाक नबी सरकार ने बड़ा अदब किया, बड़े एहतराम नाल। जिस वक्त गुफ्तगू राज न्याज दी हो गई, मेरे
आका अलैहिस्सलाम ने फरमाया, ओ मेरी बहन, ओ मेरी बहन, मैं मुहम्मद तेरी पूरी जिंदगी दा खर्चा चुकन लई तैयार हां। अज तक कर्मा वाली एक आ जाए साडे घर विच ते ओ भी कर्मा वाला नहीं लवन आंदा ते भरा कोले वक्त कोई नहीं। एवें ही है ना, मेरे घर विच ते एवें ही है, तुहाडे घर विच शायद ना होवे। एवें ही है निजाम कि खुदा दा खास्ता खुदा रा बहना मिलने वास्ते आ जावन ते ओनू पूरा प्रोटोकॉल दियो, पूरा प्रोटोकॉल दियो। जिस वक्त तुसा ना ते मैं दा प्रोटोकॉल बहन नू मिलेगा ते रब दी खुदाई खुश होवेगी, मुस्तफा दी मुस्तफाई खुश होवेगी। मेरे आका अलैहिस्सलाम ने दीवाने हो, ज्यादा वक्त तो मैं ले रही हूं लेकिन बात नू बड़ा मुख्तसर लेके जा रहे हैं। बस आखिरी लम्हात ने मेरे पाक नबी सरकार ने इंज करके बहन नाल बड़ा प्यार किया, इस्तकबाल किया, फिर प्रोटोकॉल दिता। मेरे आका अलैहिस्सलाम ने जो हुजूर दी अम्मा जी शीमा पाक सरकार दे नाल राज ते नियाज दी गल्लां होईयां, नबी पाक ने फरमाया, बहन शीमा तेरी पूरी जिंदगी दा अगला खर्चा वीर मुहम्मद दे खाते, बेहतरीन मकान बनाना, ओ मकान तेरे नाम लाना, ओ मकान भी तेरा होवेगा, जिंदगी च खर्चा भी मैं मुहम्मद तैनू देंगा। बहन ने आख्या, वीरा जान ते दिल ते नहीं करदा, जिंदा वीर एडा सोना होवे, जिंदा वीर एडा सोना होवे। सोनिया जान ते दिल नहीं करता, पर सोनिया हुन वीर दी बहन आ गई है, बहन दे बूहे ते सोनिया कलमा पहले नंबर ते पढ़ाओ, मुसलमान करो। मुसलमान जदों हो गईयां हुन अर्ज करदियां ने, सोनिया जान ते दिल ते नहीं करता, पर सोनिया मजबूरी है। जिंदा भरा एडा सोना होवे, जिंदा भरा एडा सोना होवे, जिस सोने दियां कसमां रब कुरान च चुके। ओ बहन दा तसव्वुर एक काम करदा है कि सोनिया मैं अपने कबीलेदारां विच जावां, अपनी बस्ती विच जावां, अपने शहर विच जावां, अपने कबीलेदारां नूं आखां जाके कि वीर मुहम्मद एडा सोना जे, उहदा कलमा पढ़ लो ते मुसलमान हो जाओ। सुभान अल्लाह। अजीज भाइयों, वीर दी बहन जदों टुरी वापसी दा रास्ता, मेरे आका अलैहिस्सलाम आपने सब तो पहले अपने सहाबा को पूछया भी नहीं। मेरे आका ने फरमाया, ओए मेरे सहाबा, ओ जड़ियां 40 बकरियां दा वफ्द अरबी नस्ल दियां बकरियां खड़ियां लेके आ। सुभान अल्लाह। अर्ज की सोनिया, मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, नहीं बहन, ओ लोकी आखेगा तो वीर मुहम्मद नू मिलन गई से की लेके आई हैं? मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, आज 40 बकरियां दा वफद तेरा है। फिर चंद कदम टुरे ना ते नबी पाक ने फरमाया, ओए मेरे गुलामो, ओ अरबी नस्ल दा उठ भी लेके आओ। अरबी नस्ल दा उठ भी लेके आ गए। नबी पाक ने फरमाया, नहीं बहन मुहम्मद तू पैदल आई से, ओए वीर बहन शीमा तू पैदल आई से, मेरा दिल गवारा नहीं करता कि तू पैदल ही जावे, आ उठ भी लेंदी जा। आजकल तो बहना आ जावन ते अल्लाह माफ करे, बड़े सारे लोग घर विच ऐसे हुंदे ने जिहड़े तवज्जो रखदे ने कि पता नहीं की लेके जाए। बिलखसूस बाबियां, अल्लाह माफ करे, सब दियां बाबियां इक्को जिहियां नहीं हुंदियां। हां जी, कुछ बाबियां कर्मां वालियां भी हुंदियां ने। तो भाइयों, पता नहीं की लेके जाएगी, हुजूर वाल देखो, हुजूर ने की कुछ अता कर दिता। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, नहीं बहन ठहर जा। जो उठ मंगवाया, मेरे पाक नबी ने फरमाया, ओए बहन शीमा उठ ते सवार हो। उठ चूंकि उच्ची कुआन हुंदी है, सवार ना हो सकिया। मेरे आका ने फरमाया, ओए बहन शीमा तू मेरे मोढे ते कदम रख। सुभान अल्लाह। एडी इज्जत कोई देवेगा बहन नू? एडी इज्जत को देगा? तू मेरे मोढे ते पैर रख ते सवारी ते सवार हो। मेरे आका अलैहिस्सलाम ने बहन सवारी ते सवार हुई। फिर 3 मील हुजूर ने मुहार पकड़ी, अम्मा जी शीमा पाक दे उठ दी ते जनाब अगे पे जांदे। हाय हाय हाय, कीमती चादरां भी दित्तियां, बकरियां भी दित्तियां, उठ भी दिते। फिर हजरत शीमा पाक जदों अपने कबीले च आईए ना, अजे उठ दी मुहार रखी नहीं, उठ दी नकेल तो पैर कढ़िया नहीं। बहन भाई मुहम्मद दे इन्ने किस्से बयान कीते, इन्नियां शानां बयान कीतियां, इन्ना शान बयान कीता। अम्मा जी शीमा पाक दी खिताबत ते उस दे कबीले दियां 300 औरतां ने इस्लाम कबूल कर लिया। अजे सवारी तो लखियां नहीं, 300 औरतां ने इस्लाम कबूल किया। और मेरे भाइयों, जिस दी बहन हजरत शीमा वर्गी होवे ते जिंदा भरा नबी पाक वर्गा होवे।
میں کوشش کرانگا کہ اللہ رسول دی بارگاہ چ دعا ہے کہ جڑا میں بالکل وقتی طور تے موضوع دتا گیا ہے انشاءاللہ تسی بھی مطمئن ہوگے میں بھی مطمئن ہوں انشاءاللہ اللہ رسول دی بارگاہ چ دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے ایک کلام باؤ اس تو بعد چھٹی حسن لے کے ایسے شعر وچ دیکھنا ہے کہ تسی مینوں کیڑی محبت نال سنے اونچی بولو سبحان اللہ حسن لے کے او یارا رون دتوئی تے تینوں دتا کسے تلاسا عمر بندے دی او یارا ایویں گزری جویں پانی وچ پتا سال سوڑی سامی او وچ سٹ کھتے سنے جتھے پلٹ نہ سکسے اے پاسا مالک تیتھوں او یارا لکھا منگسی آتے رتی کھٹنا اے ماسا آج زانہ دعا ہے اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے وما علینا الا اللہ